ہنجو جگ تو لکانے اوکھے نے دارے ارکم وچ جو آن بیٹھے او پھر اٹھانے اوکھے نے کیسی عظمت اور شان ہے سونے نبی دے سونے یاران دی محبت دا اظہار میں انکار جاونا فیصلہ بادیو اللہ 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 بن گئے صحابہ جیڑے آقا دے یار بن گئے قدماں چے آون والے ہیرے تے لال بن گئے ہیرے تے لال بن گئے صحابہ جیڑے سونے آقا دے یار بن گئے قدماں چے آون والے ہیرے تے لال بن گئے جنات پیاں نظراں رب دے حبیب دیاں جنات پیاں نظراں رب دے حبیب دیاں مدنی کریم دیاں جگ دے طبیب دیاں مدنی کریم دیاں جگ دے طبیب دیاں حضرت صدیق بن گئے حضرت فاروق بن گئے حضرت عثمان سونے حیدر کرار نالے حضرت بلال بن گئے قدماں چے آون والے ہیرے تے لال بن گئے من کے توحید رب دی جگ تے مثال بن گئے قدماں چے آون والے ہیرے تے لال بن گئے صحابہ جیڑے سونے آقا دے یار بن گئے قدماں چے آون والے ہیرے تے لال بن گئے ماشاءاللہ شیر پاکستان مولانا منظور احمد صاحب حفظہ اللہ تعالی اور بلبل قرآن ساڈی جند جان مولانا قاری احمد حسن ساجد صاحب اسٹیج تے جلوہ گر افروز نے محبت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم رفت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آیا نہ آنا کوئی